السلام علیکم مارکا، کے حال ہے؟ ٹھیک ہو؟ اج اک تساں اکھان سنانا۔ بزرگ فرمینے ہونے بھئی کھادے دا کے کھاون ہونا۔ تے اس دا مطلب ایہہ وے بھئی اگر بندے پہلے کوئی شے کھادی ہوئی ہے نا، رجا ہویا، تاں اساں اس توں ودھ کوئی شے نہیں کھانی چاہیدی۔ اوہ بھکھ بہتر ہے یا اس شے دا جیہڑا سواد ہے دوئی دا، اس توں بہتر ہے بندہ کوئی شے نہ کھائے۔ ایہہ گل جیہڑی ہے، ایہہ صحت تے مزاج تے بڑے اچھے اثرات پینی ہے۔ بہوں بندے ہونے نیں، جے کو انہاں بھکھ لگی ہووے نا، کوئی شے نہ کھادی ہووے، تاں انہاں دے سریاں پیٹ چڑھ وینی ہے۔ انجے ہار جیہڑے بندے کھادی ہوئی کوئی شے ہووے تاں اتوں کوئی شے چا غلطی دے نال کھین نا یا زیادہ چا کھین، تاں انہاں دے سریاں پیٹ چڑھ وینی ہے۔ میڈے آپ نال ایہہ مسئلہ بھئی میں کوئی شے کھادی ہووے تاں اتوں تھوڑی جیہی وی میں شے چا کھائی نا، تاں میڈے وی سریاں پیٹ چڑھ وینی۔ تے میں ایہہ گل ہک بزرگ کولوں سنی اج توں کم از کم وی 30 اک سال پہلے۔ تے اتنی میں اس تے پکا عمل درآمد کیتا اور میں ہمیشہ اس دا بڑا فائدہ تھیا۔ اساڈے اک چاچا ہوری ہے، فتح شیر انہاں دا ناں ہے، میڈے ابے ہوراں دے پتریر ہے۔ تے انہاں دی اتنی زبردست عادت ہے بھئی، انہاں کوئی شے کھا چھوڑی نا، بیشک بھاویں انہاں دال کھا چھوڑی، تے اتوں جیہڑا مرضی کوئی لازمہ آ گیا، سوڑ آ گیا، گوشت آ گیا، جو مرضی آ گیا، بس انہاں وت چکھنا بھی نہیں، بالکل ہک سوڑا بھی نہیں مارنا۔ تے جے اگر انہاں the time ہے 1 وجے دیہاڑاں تے روٹی کھاونے دا، اگر اس ٹائم توں گھس گیا نا، وت اس دیہاڑے انہاں روٹی وت شامی کھاونی ہے۔ وت ایہہ نہیں بھئی انہاں دا جیہڑا ٹائم گھس گیا، اس توں بعد ہن گھنٹہ بعد کھا گئے سی یا دوئیں بعد کھا گئے سی۔ جے کن اسی ساری دیہاڑ کھانے رہنے آں تے ٹائم لگ ونجے تے دوپہراں دی روٹی اسی شامی 5 وجے بھی کھا چھوڑینے۔ اور انہاں دا وت ایہہ فائدہ انہاں تھیا بھئی آخر دم تک، انہاں دی وفات تک بالکل ان سلم سمارٹ رہے، بڑے ایکٹیو رہے، بڑے زبردست کم شم کرینے، جیہڑے بھی انہاں دے زمیندارے کھاتے دے کم ہونے، بڑا جان مار کے کم کرینے۔ تے انہاں دی صحت، آخری جیہڑی انہاں دی بیماری، اوہ بھی کوئی ہارٹ اٹیک یا انجیار دی بیماری، جوں ہی شودیاں کوئی دورہ بنیا، اوہ پہلے دے نال ہی ہن اللہ پیارے تھی گئے۔ اللہ پاک انہاں جنت وچ جائیں دے۔ پر اج بھی انہاں دی عادت جیہڑی ہے، اسی باہنے ہن تاں جیہڑے جیہڑے لوکاں انہاں ویکھیا، خاص طور تے اساڈے آباؤ اجداد جیہڑے انہاں دے بھرا، پتریر، مسیر وغیرہ ہے، ان سارے ایہہ گل کرینے بھئی بھائی فتح شیرے دی ایہہ بڑی چنگی عادت ہے۔ اسی جیہڑے بچے ہیں، اساں بھی انہاں دے کولوں ایہہ گل سکھی۔ ہور بھی جو کن آپ بندے اپنے آباؤ اجداد دے کولوں گلاں سکھنے رہنے۔ ایہہ بزرگ جیہڑیاں اساں گلاں دس گئے، انہاں دے وچ کوئی نہ کوئی حکمت ضرور ہونی ہے، ایہہ حکمت توں خالی نہیں ہونی ہے۔ اسی ایہہ سمجھنے رہنے آں بھئی ہن دنیا بڑی ترقی کر گئی ہے، اسی پڑھ لکھ گئے آں تاں شئیں بھی بدل گئیاں تے اساں سمجھاں بھی پہلے توں زیادیاں آ گئیاں۔ بزرگاں کیہڑا پتہ، جنہاں دا دور ہی گزر گیا تے ان پڑھی دے وچ گزر گیا۔ ایہہ جیہا نہیں ہونا۔ بزرگاں دیاں جیہڑیاں گلاں ہونیاں ہن، انہاں دے وچ عمراں دے تے نسلاں دے نچوڑ ہونے ہن اور اوہ جتھے بھی ہووے، اوہ ضرور فائدہ ہی کرینے۔ خوش رہو جناب۔